باقی سارا کجھ مستری صاحب سانبھدے نیں گے اور میں فٹافٹ جیہڑا نا مصالحے واسطے ریت۔ ماشاءاللہ جی، جیہڑا پلستر ایتھے کرنا سی کر لیا، باقی کجھ جیہڑا مصالحہ بچیا نا اوہدے نال نا بوری کھولیے اور مکس کریے اچھی طرح۔ چلو۔ ہاں جی، اور ایہہ والا مصالحہ جیہڑا نا، ایہدی چھاپ لانی ایتھے شروع کرتی اے۔ ایہہ وی کم شروع ہو گیا اور انشاءاللہ ہن چھاپ لگوا کے نا تے اس توں بعد فیر نال اور مصالحہ بناواں گے۔ سارے مصالحے چھاپ لگوا دینا، اس توں بعد فیر اور نال مصالحہ بنا لینے آں گے۔ ابو جان نوں کہیا سیمنٹ لے کے آئے نیں، سیمنٹ لے کے آئے تے فیر اگے مصالحہ اور بنے گا، کیونکہ اگلا سیمنٹ ختم ہو گیا اے۔ السلام علیکم جی، کی حال چال اے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ اور جی صبح صبح the time اے، جس طرح کہ تہانوں پتہ اے مسجد دا کم شروع کروایا اور میں صبح صبح نا سیمنٹ اوتھے لے کے گیا آ گیا تے تہانوں کی دساں باہر کتنی زیادہ سردی اور کتنی زیادہ دھند ہیگی اور اوویں ہی مطلب کہ نا نال اوہ فوار جیہی چلی ہوئی ہیگی۔ سارا میرا منہ گلا ہویا ہالے تک۔ دیکھو، ایتھے آیا آ گیا سیلون وچ، میں ایتھے کنگھی کنگھی واہی اے، میں کہیا ایتھے ولاگ شروع کرنے آں۔ اور اگے قریب ہی ایتھے اپنا گھر ہیگا، ایہناں بھائی ہوراں سیلون ہیگا۔ اور میں جیہڑا ہن اگے نکلن لگیا آں گا گھروں، ابو جان نال رلانا ہیگا، اوہناں نے مینوں مسجد چھڈ دینا۔ میں فیر سارا دن اوتھے ہی ہونا ہیگا اور اوتھے ہی کم کرنا جس طرح کہ کل کیتا سیگا۔ اور ایپر ہی لاہیا ہیگا ہنے آ کے، ایپر سارا اتوں گلا ہو گیا ہیگا موٹر سائیکل چلاندے چلاندے، مطلب نمی جیہی اتے آ گئی ہیگی۔ پتہ نہیں دھند دے وچ نا بریک قطرے جیہے نیں گے، نمی جیہی ہیگی ساری۔ دیکھو دھوئیں دی طرح کدھرے کوئی چیز دور دور تک نظر نہیں آندی ہیگی۔ دیکھو موٹر سائیکل آ رہیا ہوندا تے اوہدی لائٹ جلی ہووے تے فیر نظر پیندی ہیگی۔ آہ دیکھو اس طرح کوئی دھند جیہڑی نا ہیگی، اوہ بڑی ڈینجرس ہیگی۔ سردی وی ایہدے نال ایویں ہی ہیگی جیویں دھند ہیگی۔ اور ٹھیک اے جی، ہن فیر چلنا آں گا اوتھے، ابو جان نوں کہنا مینوں چھڈ آون تے مسجد دے لے، اور اوہناں نے فیر کافی اج کم کرنے نیں، اج دے دن چ اوہ فیر اپنے کم کر لون گے۔ سامنے وسیم بھائی ہوراں دی دکان ہیگی۔ وسیم بھائی جے کل نہیں گیا سی اوتھے مسجد، میں کم کر رہیا سی، نال اوہناں نے ہیلپ کرائی سی۔ ایتھوں مینوں نظر ہی نہیں آ رہے نیں، پتہ نہیں دکان تے پھردے نیں یا نہیں پھردے نیں، نہ اوہناں نوں میں ایتھوں نظر آ رہیا۔ اتنی زیادہ دھند اے، سامنے دکان نہیں نظر وچوں آ رہی بھئی اندر کون کون کھڑا اے۔ ویسے نا ابو جان اپنا گھر جیہڑا اے نا، ایہہ جنت والا حساب بنیا پیا۔ باہر یقین کر جو بہت زیادہ ٹھنڈ ہیگی۔ ایتھوں ہن مطلب کہ اندر نا تپش ہیگی گھر دے وچ۔ اندر آیا تے انج لگدا پیا اندر ہیٹر چلے ہوئے نیں، ایہہ حساب بنیا کھڑا ہیگا۔ اور ایہہ گرمیاں چ ٹھنڈا وی ہوندا ہیگا اپنا گھر، گرمیاں چ پر رہ کے دیکھیں۔ ہاں جی، جی۔ کہ اتنا پیارا اپنا گھر، محل، بالکل محل اے۔ جی، ٹھیک اے نا؟ جی، جی۔ اور ماشاءاللہ کدھرے وی مطلب اے نا دھند یا مطلب سردی وغیرہ دا بالکل امکان نہیں اے۔ امکان نہیں اے، دیکھو سارا گھر جیہڑا نا۔ بند گھر ہیگا، کوئی ٹینشن نہیں اے۔ ہاں، مطلب ایہہ سوراخ وغیرہ، رات نوں میں تے ستا ہوناں نا، کوئی اتنا میں ٹھر کے آیا، میں تاں پہلے کمبنی چھڈی، کیونکہ تیرے نال جانا، موٹر سائیکل لے کے آنا۔ ہاں، اودوں لے کے آؤ گے، فیر اگر کم سی ہور وی جانا اے۔ کوئی نہیں، اودوں جس کل کو تک ہو جائے گی، مطلب تھوڑا بہت سورج نکلن لگیا سورج۔ چلو ٹھیک اے۔ نہیں ابو جان، سورج کدھرے 2 وجے نکلنا، 2 وجے کل ہی نکلیا سی تقریباً جا کے فل سورج۔ چلو ٹھیک اے، چلنے آں۔ میں ابو جان شوز پا لواں ایتھے، کل پرسوں دھوتے سیگے، پتہ نہیں سکے وی نیں کہ نہیں۔ اوویں گلے پئے نیں۔ ایہہ وی رولا سردیاں دا بڑا۔ جوان بندہ اے یار۔ نہیں، نہیں، کوئی نہیں، چلو۔ چلو، اوکے، اوکے، چلو۔ عمر چ اسی اللہ دے بندے قمیض نہیں پاندے۔ اچھا، اچھا۔ چلو۔ ہاں، چلو چلیے ہن، ہن فیر چل کے نا کم جیہا شروع کریے۔ مستری صاحب اپڑ گئے ہوئے نیں گے۔ میں جدوں اوتھے رکھیا نا سیمنٹ، اودوں کوئی نہیں کھڑا سیگا، لیکن اوہ میں جدوں واپسی آ رہیا سی، میں رستے چ ہی ملے نیں، کہندے میں چلنا آ گیا۔ میں کہیا میں وی تیرے پچھے بس آیا۔ چلنے آں، چل کے ہن مصالحہ بنا کے دئیے اور کم جیہڑا نا کریے مسجد دا۔ ہاں جی، اور ایتھے جی اسی پہنچ گئے ہوئے آں کہ ابو جان مینوں ہن ایتھے چھڈ کے چلے جاون گے، اور باقی جتنی زیادہ ٹھنڈ سی نا، تہانوں کی یار دساں، فیر اوویں نا منہ جیہڑا سارا اتے دیکھو نمی جیہی پئی ہوئی ہیگی۔ حالانکہ سانوں اتھے آیاں نوں کافی ٹائم ہو گیا، پہلے ابو جان ولاگ بناندے رہے نیں۔ اور ایہہ سیمنٹ میں صبح رکھ کے آ گیا ایتھے، اور مستری صاحب آندے لو جی ترائی دے مصروف نیں گے، ترائی لا رہے نیں گے۔ اور پنڈ چ ایتھے دیکھو کتنی زیادہ دھند اے، حالانکہ گھراں دے وچ نا چلھیاں چ اگ وغیرہ جل رہی اے، گرمائش ہیگی، مطلب کہ تپش ہوندی گھراں چ نکلدی، اوہدا وی کوئی فرق نہیں پے رہیا دھند تے، اوویں دی اوویں ہی ہیگی۔ اور پہلے جی مستری صاحب ترائی لاون لگے نیں۔ اج ایہہ والیاں دو دیواراں جیہڑیاں نیں، ایہہ پلستر کرنیاں نیں، جو ایہناں دیاں دھاراں نیں گے۔ کس طرح؟ اچھا۔ دیواراں بالے لے کے سیکنڈ ٹائم اوہ کر لواں گے، ویہلا ٹائم ہویا نا، پہلے آپاں دوویں دیواراں پلستر کریے، پلستر کر کے دھاراں جیہڑیاں نیں اندرلی سائیڈ والیاں لا لئیے۔ استاد جی، پریشان نہیں ہونا، تیرا حق نہیں رکھنا۔ سانوں پتہ چل جانا بھئی توں دو دیہاڑیاں دا کم ہک دن وچ کیتا، تاں اسی اللہ دے حکم نال تینوں دو دیہاڑیاں دیواں گے۔ توں ایہہ نہیں آکھنا، نیت نال کم کرنا اے، کیونکہ اللہ دے گھر دا کم اے۔ باقی کوئی وی کم کرے نا بندہ، نیت نال کرے۔ نہیں، اوہ کل وی ابو جان تسی دسیا نا انکل ہوراں نوں، کل وی آپاں ماشاءاللہ 2000 روپیہ دیہاڑی دتی۔ کدھرے وی کوئی وی کسے مستری 2000 نہیں دیندا دیہاڑی۔ اسی 2000 دیہاڑی کل ایہناں نوں دتی۔ ایہہ سیگا کہ ساڈے چلو مزدور دے نال پیسے بچدے پئے سیگے، چلو غریب بندہ ہیگا، ایہناں دا مطلب حق ہی رکھ کے کرنا۔ کل 2000 روپیہ ایہناں نوں دیہاڑی دے دتی سیگی۔ اور ایسے طرح ہی ایہناں نوں کہیا تاں 2000 ہی دیہاڑی دیواں گے، بس کم کردے رہو نیت نال۔ ویسے مطلب کہ ایہناں نے ماشاءاللہ دو دیواراں کیتیاں نیں اور نارمل جیہڑا کوئی مستری ہوندا اے نا، چاہے جنا وی اچھا اوہ دن دے وچ دو دیواراں ہی کردا اے۔ ایہناں نے کل 1 وجے توں بعد دو دیواراں جیہڑیاں نیں کمپلیٹ کیتیاں نیں۔ اگر چاہندے تے اک دیوار ہی کر سکدے سیگے، مٹھا مٹھا لگے رہندے، لیکن ایہناں نے دو دیواراں ایہہ والی کر لئیاں سی۔ ایسے وجہ توں خوش ہو کے ابو جان نے کہیا 2000 ہی دیو فیر۔ اوئے، ایہہ پلٹون کتھے جا رہی گدھیاں دی؟ اکٹھے ہوئے پھردے نیں سارے، محلے والیاں نے چھڈ دیندے نیں، ایویں ہی کردے نیں۔ پنڈاں والیاں دا ہی حساب ہیگا، جدوں چارہ لے کے آ جاندے نیں، اوہ گدھے جیہڑے نیں نا کھلے چھڈ دیندے نیں۔ اوہ تن گدھے ایویں ہی کھلے پھردے نیں گے۔ ہن جدوں فیر اوہناں نے چارہ لاہون جانا، ایہناں نوں ریڑھیاں تھلے جھو کے لے جاون گے۔ اور جی مستری صاحب باہرلی سائیڈ ترائی لا رہے نیں، میں گوواں واسطے نا سارا سامان کڈھ کے لے جا رہیا۔ انکل ہوری بٹھل بٹھل لیا رہے نیں، چلو نال نا۔ اج دو لے آندے نیں بٹھل، صحیح اے، سوکھے ہوئے ساں، اوکے ہو گیا۔ گوواں دا سامان ایتھے اندر آ گیا۔ مسالہ چاچو جی کتھے بنانا فیر؟ اندر ہی؟ چلو ایتھے فیر سٹنا آ گیا۔ ریت کتنی؟ 18 بٹھل؟ 18 بٹھل چھوٹے۔ ایہہ والے 18 نا؟ جے وڈے سٹیے تے کنے سٹاں؟ 10۔ چلو ایہہ 10 ہی سٹ لینے آں۔ ایہہ 10 بننے ہی نہیں نیں گے۔ ریت والے نوں سچ میں فون کرنا سیگا رات نوں، کہیا آ گیا، ہن پتہ نہیں لے آندی اوہنے کہ نہیں، اوہنوں کہنا فیر۔ ایہہ جتنی بندے نیں گے، اک سٹ لینے آں گے نا، مسالہ بنا کم شروع کرنے آں، چاہے ادھی بوری دا بننا جنا وی، تے فیر جے ریت والے کول ریت منگوا لینے ہن۔ فیر تقریباً اک بوری دی ریت پوری کر لئی ہوئی اے۔ اوہ سامنے انکل ہوراں کول پئی سیگی، اوتھوں کوئی تن اک بٹھل اودھروں چکے نیں، ست اک ایتھوں بن گئے سی، پورے 10 بٹھل ہو گئے ہوئے نیں وڈے۔ اور ایہناں چوں ہن اک بوری سیمنٹ دی پا کے مکس کرنے اور ریت اپنی جیہڑی نا ہور آ جاندی کچھ ٹائم تک۔ ابو جان کال نہیں چک رہے نیں، لیکن رات رات دی اوہناں نے کہی ہوئی ہیگی۔ رات نوں جدوں میں ایتھوں گیا سی نا، اودوں اوہناں نے کال کیتی سی ریت والے نوں کہ ریت لے کے آنا توں، اور اوہ آون والا ہی ہونا ہیگا۔ ہالے تک کیہڑا ٹائم ہویا۔ چلو، اور میں ہن بس اک بوری سٹاں ایہدے تے، مکس کری اوہنوں فیر۔ زبردست ہو گیا۔ بس ایہنوں ہن کلٹی دے لئیے، اس توں بعد فیر جیہڑا نا پانی وغیرہ پا کے تے کم جیہڑا نا شروع کریے۔ ترائی اچھی طرح لگ گئی ہوئی ہیگی۔ مستری صاحب اپنے اوہ سامنے اوزار چک کے آ رہے نیں گے، پلستر اوزار ہی چکی لیا رہے نیں۔ بس ہن مسالے دی دیری ہیگی، اوہ مکس ہنے ہی ہو جاندا۔ ہاں جی، اور مسالے جیہڑا نا پانی پا لیا ہیگا اس سائیڈ تے، اور باقی نال پانی بھر کے وی بالٹی وغیرہ رکھن لگیا، ضرورت پیندی بار بار، فیر موٹر چلانی پیندی۔ گوواں دا انتظام ہو گیا اور جیہڑا نا ہن کم شروع کریے۔ مسالے نوں اچھی طرح فیر کلٹی لا لئی ہیگی اور ماشاءاللہ ادھر چیک کرو جی، مستری صاحب لگ گئے نیں کم نوں۔ مسالہ ایہناں دتی جانا اور ایہہ چھاپ لاندے نیں گے، چھاپ لا کے سانبھ لون گے اور نال نال فیر مسالہ وی بنائی جاواں گے۔ ریت وی ہنے ہی آ جاندی، ریت والے نوں میں کہیا گیا، اوہنوں کہیا گیا ایتھے آ جاندی ہنے ریت۔ جتنا ہی مسالہ بنایا سی، سارے دی اکے واری چھاپ لگواتی ہیگی اور مستری صاحب نے بس ایہنوں سانبھنا ہیگا۔ ویسے وی ترائی ٹھیک لگی ہوئی سی، ایسے وجہ توں مستری نے نا اکے واری لا لئی ہیگی چھاپ ایہہ وی۔ اور جیہڑی ایہہ نکر ہیگی آ، رہندی ہیگی آ، ایتھے وی جیہڑا نا ہن لا لواں گے، جیہڑا اتوں ڈگے گا نا تھلے مسالہ، ایہنوں فیر پانی وچ گھت کے مکس کر کے اس سائیڈ تے لا لواں گے، زبردست ہو جانا۔ جیہڑے ایتھے تھلے مسالہ گریا سی نا، اوہ اکٹھا کر کے تے اوہ اس سائیڈ تے لوا دتا ہیگا۔ ایہہ اوکے ہو گیا، زبردست ہو گیا ماشاءاللہ۔ بس ہن ایہنوں سانبھنا ہیگا انکل ہوراں نے، اور اتنے ٹائم تک فیر اپنا اوہ ریت والا بھائی وی آ جاندا ہیگا ریت لے کے، اوہ فیر اوتھے لوا لینے آں گے، نواں مسالہ بنائیے، اگلا مسالہ بالکل ختم۔ ہاں جی، اور ریت آ گئی ماشاءاللہ، چیک کرو جی، ایہہ جی بور دی ریت ہیگی، جیہڑی ٹیوب ویل the bore ہوندی نا، اوہدی ریت ہیگی۔ چیک کرو ماشاءاللہ، انی موٹی۔ ایہہ باہرلی سائیڈ تے پلستر لگی نا، کیا بات ہے، بڑی پیاری لگے گی۔ اور ایہہ کر لو، بریک بریک بجری ہیگی، ریت نہیں ہے، ایویں نا چاچو؟ بجری واقعی ہے نا، موٹی، اوہی نا، موٹی موٹی۔ ریتا وی ایویں ہوندا دریا دا۔ ہاں، لیکن اوندا ایہہ مسئلہ ہے، اپنا راوی دے وچ آ جاندی، زمین ہے کچی۔ کچی زمین آ جاندی۔ اوہدی وجہ توں ایہہ وچ مٹی مٹی پے جاندی ہے۔ چنیوٹ دے وجہ ریتا ہوندا۔ چنیوٹ دا پیور راوی دا ریتا وی اس طرح ہی ہوندا ہے۔ ہاں، ایسے طرح۔ لیکن اوہ پہاڑی علاقے، تھوڑا پتھریلے علاقے لئی ہو جاندا ہے تے ایہہ تیرا ہاں، اپنا راوی دا جیہڑا ہے، اوہ تاں مٹی مٹی وچ ہے کہ جیویں زمیناں نہیں ہے۔ ہاں، زمیناں دی مٹی۔ وا، کریتا ایویں دا ہی ہوندا ہے۔ سیم ہی، ٹھیک ہے۔ ایہہ تاں ماشاءاللہ لہندی وی ریت تے پتہ چلدا پیا ریت ہیگی۔ ایہہ تاں فیر سمندر دی ریت ہے ڈائریکٹ ہی۔ ہاں، تھلوں نکلی ہوئی بور دی ریت ہیگی، ٹیوب ویل the bore دی۔ اور ریت اوتھے لوا رہے آں گے۔ ایہدے نال نا پہلے تاں آپاں جیہڑی آہ فرنٹ دیوار ہونی، ایہہ وی پلستر کراں گے، بہت پیاری لگے گی۔ اور باہرلا جیہڑا فرنٹ آ، دونے سائیڈاں ہونیاں نیں، ایدھرلی سائیڈ اور ایہہ سائیڈ، ایہہ ایہدے نال پلستر کراں گے، ایس ریت نال۔ ایس ریت نال پلستر کراں گے۔ باقی فیر دوسری اوہ دریا والی ریت وی اگر لینی پئی نا، اوہدے نال چلو کر لے۔ ایہہ کوریڑا بن جاوے گا؟ ہاں، ایہہ ایدھرلی جیہڑی پئی ہے۔ نہیں، نہیں، ریتا بہت واہ پیا۔ واہ واہ، چلو کوئی نہیں، جتنا کو آپاں نوں چاہیدا آپاں فیر ایہہ سٹوا لینے آں، ایہو اودھروں چائی لیا۔ چلو بھر لیا۔ اچھا، اوہناں وی چکنی، جنہاں دی ہیگی بور، اوہ وی چکو نیں۔ چلو کر لو نا، جیویں وی کرنا نیں۔ ایہہ تاں آپاں نوں سونے ورگی ریت لبھ گئی ہیگی ماشاءاللہ۔ اور جی ہن فیر ریت آ گئی ہوئی ہیگی تے میں نال نال مصالحہ بنا لواں۔ پہلے والا سارا مصالحہ کوئی کتنا کو بنیا ہیگا تھلوں والا۔ اور ایہہ ایس نکر تے لاون لگیا۔ ماشاءاللہ چیک کرو کنا پیارا کم ہو گیا ہویا ہیگا۔ روشنی دی وجہ ٹھیک طرح نظر نہیں آ رہیا۔ اور ماشاءاللہ بہت صاف ستھرا اور پیارا کم ہو گیا ہویا ہیگا۔ اور ایسے طرح ہن فیر جا باہر ریت اوہ ڈھیر لگیا پیا، اوتھوں نا تقریباً وڈے 10 بٹھل سٹاں۔ ہاں۔ 10 بٹھل وڈے جیہڑے نا چک کے ایتھے ڈھیری لانے آں گے، بٹھل چوں پانی میں کڈھ دینا آں گے۔ اور نواں جیہڑا نا اک بوری دا مصالحہ بنانا۔ اک بوری فی الحال ایتھے پئی ہوئی، باقی جا کے فیر سیمنٹ میں نواں لے آواں گے شہروں۔ جیویں ایہہ بنا کے ایہہ لوا تا نا، مستری فیر سانبھے گا پلستر نوں، مطلب کہ اتوں لیول وغیرہ کرے گا، تے میں جا کے فیر اتوں تے ہور سیمنٹ لے آواں گا۔ مصالحے دا سارا سامان آ گیا ہیگا اور ہن فیر نا بوری کھولیے اور مکس کریے اچھی طرح۔ چلو۔ چلو، ایہنوں مکس کریے ہن فیر۔ ہاں جی، اور ماشاءاللہ جی، مصالحہ جیہڑا نا اچھی طرح مکس کر لیا۔ بس ایہدے پانی چلانے آں گے اور ایہہ تھلے والا حصہ بعد کراں گے، پہلے نا ایہہ والا حصہ جیہڑا اتلا حصہ پلستر کر لئیے۔ مستری نوں میں کہیا، اوہ کہندے پئے نیں فیر نا بعد ایہہ تھلے والا حصہ کر لینا، فیر اک سائیڈ توں لگاں گے، کمپلیٹ سارا کر لواں گے۔ اور ایس مصالحے نال فی الحال تاں اتلا حصہ ہی ہووے گا اور ایدھرلا ایہہ ایریا اتنا تک کور ہو جانا، فیر نواں مصالحہ بنانا پینا ہیگا۔ اور اوہدے لئی سیمنٹ وی لینا، ابو جان لئی فون کرنا آ گیا، اوہ آندے نیں گے تے اوہ بلکہ لے کے آون گے سیمنٹ، خود ہی لے کے آون گے، دے جاون گے۔ ہاں جی یار، ماشاءاللہ جی، مستری صاحب باہرلی سائیڈ اترائی لا رہے نیں، میں جا کے مصالحہ جیہڑا نا اچھی طرح مکس کر لواں۔ پانی اوہدے پا تا ہویا ہیگا۔ ترائی باہرلی سائیڈ تے لاون دا ایہہ فائدہ ہیگا کہ جدوں فیر پلستر کرنا، ترائی نہیں لانی پوے گی۔ ہن ایہہ جیہڑی ترائی ہیگی اوہ رہوے گی۔ چلو جی، سائیڈ توں ولیے مصالحے نوں اور فیر کم شروع کریے اندرلے پلستر دا۔ ہاں جی، اور ایہہ والا مصالحہ جیہڑا نا، ایہدی چھاپ لانی اسی شروع کر دتی ہے۔ ایہہ وی کم شروع ہو گیا اور انشاءاللہ ہن چھاپ لگوا کے نا تے اس توں بعد فیر نال اور مصالحہ بناواں گے۔ سارے مصالحے چھاپ لگوا دینا، اس توں بعد فیر اور نال مصالحہ بنا لینے آں گے۔ ابو جان نوں کہیا سیمنٹ لے کے آئے نیں، سیمنٹ لے کے آئے تے فیر اگے مصالحہ اور بنے گا، کیونکہ اگلا سیمنٹ ختم ہو گیا ہے۔ ہاں جی، اور جیہڑا نواں مصالحہ بنایا سی، اوہ وی ماشاءاللہ ایتھے سارا لا لیا ہویا ہیگا۔ چھاپ نوں ہن نا مستری صاحب سانبھ لیندے نیں گے اور سیمنٹ اتنے ٹائم تک فیر آ جاوے گا انشاءاللہ۔ اور ماشاءاللہ جی، کم نوں لگے ہوئے آں گے اور ادھر وی کھانا وی آ گیا ہویا ہیگا۔ مستری صاحب پہنچ گئے ہوئے نیں، اج تھوڑا لیٹ ہو گیا سی کھانا، ایس وجہ توں۔ ٹھیک ہے، کھانا کھانے آں گے، اس توں بعد ملدے فیر۔ الحمدللہ جی، کھانا کھا لیا ہیگا اور چائے وغیرہ وی پی لئی ہیگی، کپ اوہ سامنے پیا نالے تک۔ اور مستری صاحب ماشاءاللہ اپنے کم نوں لگ گئے نیں گے، ادھر انکل ہوری ریت ہی سٹن نوں لگے ہوئے نیں گے اور میں نواں نال نا ہن مصالحہ بنا لواں فٹافٹ۔ ریت ماشاءاللہ اپنے کول وادھو پئی ہیگی، پلستر واسطے نیں جیہڑی وی چاہیدی سی، اوہ آپاں بور والی ریت ہی سٹا لئی ہیگی۔ ایہہ ٹیوب ویل the bore ایتھے کروائی ایہناں نے، سامنے گھر والیاں نے، ایہناں دا اوتھے ٹیوب ویل ہیگا پیلیاں چ، تے اوتھوں ہی ایہناں چک کے انکل ہوری لے آ رہے نیں گے۔ باقی سارا کجھ مستری صاحب سانبھدے نیں گے، اور میں فٹافٹ جیہڑا نا مصالحے واسطے ریت وغیرہ ایتھے سٹ لواں، اس توں بعد فیر تہاڈے شیئر کرنا اگے روٹین۔ اور ترائی وغیرہ لا کے نا ایہہ وی، ایہہ جیہڑا کوئی مصالحہ تھلے سی، ایہہ لاون لگے نیں سائیڈ تے۔ کم جی اپنا فیر اگے چالو ہو گیا ماشاءاللہ، ایہہ نواں مصالحہ بنایا وی لانا شروع کرتا ہے۔ اور ہن شام تک ایسے مصالحے نال کم ہونا ہیگا۔ ایہہ نویں اک بوری آئی سی، اوہدا بنایا ہیگا۔ اور شام تک اسی لا لئیے، ایہہ بڑی گل ہیگی۔ دن تقریباً 1.5 گھنٹے ہن رہ گئے ہیگا۔ اور ماشاءاللہ جی پلستر دے کم نوں لگے ہوئے آں، اندر اندر والا جیہڑا پلستر ہے نا، کمپلیٹ ہی ہویا کھلوتا فی الحال۔ ساری مطلب چھاپ لگ گئی ہے، مستری صاحب سانبھ رہے نیں گے، اور باقی جیہڑا ہے بچیا پیا مسالہ محراب دے اندر اوتھے لا دیواں گے انشاءاللہ۔ اور اس طرح ونڈو والی جی جگہ سی، ونڈو سوری کہہ رہیا یار، ایتھے نا قرآن پاک رکھن واسطے الماریاں بنن گیاں، اوہ فیر نا انشاءاللہ تعالیٰ آپاں بنیاں بنائیاں لاواں گے ایتھے، دوسرے شیٹ دیاں، جیویں آپاں ادھرلی مسجد بنوائیاں سی نا، اوسے طرح چھوٹی چھوٹی بنن گیاں ایتھے وی اور اس جگہ تے وی نا۔ اوہ ادھر ساؤنڈ واسطے ہون گیاں تے ایتھے جیہڑے نا قرآن پاک رکھن واسطے الماریاں بنوا لواں گے انشاءاللہ، بعد دا کم ہے۔ ماشاءاللہ جی، جیہڑا پلستر ایتھے کرنا سی کر لیا، باقی کچھ جیہڑا مسالہ بچیا نا اوہدے نال نا تھلوں جیہڑا نا فرش ہے اچھی طرح لیول کرن لگے۔ اچا نیواں ہیگا، کدھروں کدھروں فرش اور کدھروں کدھروں پٹیا ہویا ہیگا۔ مستری صاحب نوں کہیا، میں کہیا اپنے کول ٹائم we تھوڑا ہیگا اور مسالہ وی کافی پیا سیگا۔ ایہہ نا تھلے فرش تے لان لگے، پچھے لانا تاں آ گیا۔ ایہہ لا کے ہن مسالہ تے صبح یا پرسوں آپاں ایہدے تے نیرو جیہڑا نا اوہ وی اتے لا لواں گے، فیر اچھی طرح لیول جیہڑا نا ہو جائے گا۔ اوکے۔ ایہہ لو جی، بس اوزار دھوون لگے، اس توں بعد فیر چھٹی کرنے آں گے جی۔ باقی ماشاءاللہ اندر اندر جیہڑا پلستر کمپلیٹ ہو گیا، داراں نہیں ہالی تک لگیاں نیں، داراں انشاءاللہ تعالیٰ لگ جانیاں نیں۔ ایہہ داراں دا کم جیہڑا نا پرسوں شروع کراں گے، جدوں باہر دا مطلب کہ نا کوئی تھوڑا بہت ہو گیا نا، جیویں کہ ایدھرلی سائیڈ والی دیوار پلستر کیتی نا، تے فیر اندروں باہروں پلستر ہوئی ہوئی سینٹر والی داراں ہی لائی جاواں گے نالوں نال۔ ایہہ ہیگا کہ فیر ونڈو دروازے وغیرہ وی لگنے نیں تے انہاں واسطے ایہہ تیار ہونیاں چاہیدیاں نیں۔ اور جی باہروں دیکھن نوں مسجد کچھ اس طرح لگ رہی ہے۔ ہن انشاءاللہ، انشاءاللہ بہت جلدی ایہدی لک چینج ہون والی ہے۔ ایہہ جس طرح کہ تہانوں ہن مسجد نظر آ رہی ہیگی، اس توں بالکل ڈفرنٹ لک ایہدی چینج ہو جائے گی۔ جدوں آپاں پہلے ایہدی چھت پوائی سی نا، تے بیک سائیڈ تے اس طرح دا نا نم دا درخت سیگا، لیکن اوہ کٹ دتا ہویا انہاں نے۔ جنہاں پراں جانور بنھے انہاں نے کٹ تا سیگا، اوہدے تے نا بھونڈ وغیرہ بہہ جاندے سی، جانوراں نوں لڑدے سی، اس وجہ توں۔ ایہہ اک چھاں واسطے ہیگا، چلو گرمیاں چھاں تے ایتھے بہہ کرن گے، ٹھیک ہے، چلیے۔ اور واپس گھر جی میں آ گیا سیگا، آ کے جی ایہہ دوستاں لے چلا گیا سیگا، دوستاں نے بلایا سیگا شہروں، شہروں ہو کے آیا ہی آں گا۔ ٹھنڈ باہر بہت زیادہ ہونے لو، دھند بہت زیادہ سیگی، تھک گیا آں گا اور سردی بہت زیادہ لگ رہی۔ میں سمن لگیا جی، انشاءاللہ تعالیٰ فیر صبح نویں ولاگ ملنے آں، ٹھیک ہے، خدا حافظ، اوکے بائے، گڈ نائٹ۔